نواز شریف دے وکیل دی NA 15 مانسہرہ اچ دوبارہ الیکشن کران دی درخواست۔ ممبر سندھ نثار درانی دی سربراہی اچ دو رکنی کمیشن نے قومی اسمبلی دے حلقہ NA 15 مانسہرہ اچ زرداری کیس دی سماعت کیتی، جیہدے اچ نواز شریف دے وکیل جہانگیر جدون نے دسیا اے کہ سانوں RO دے جواب دی کاپی کل شام نوں ملی۔ ساڈا کیس ایسے جواب تے اے۔ الیکشن کمیشن دے ممبر سندھ نثار درانی دے استفسار تے دسیا اے کہ ایس تے حکم امتناعی اے۔ وکیل نے کہیا کہ کامیاب امیدوار دا فتح دا مارجن 24,000 توں زائد اے۔ سانوں 123 پولنگ سٹیشنز تے نتائج نہیں ملے۔ سانوں فارم 45 پریزائیڈنگ آفیسر نے نہیں دتے۔ ساڈا رزلٹ اگلی صبح 10 وجے تک وی نہیں آیا سی۔ الیکشن کمیشن دے ممبر پنجاب نے کہیا اے کہ ایہہ جو تسی 10 وجے دی گل کر رہے او، ایسے تے پورا ملک کھولنا پئے گا۔ تسی 632 صفحات دی بجائے چیدہ چیدہ پوائنٹس دسو، ایسے تے ساڈے پورے صفحات پڑھنا پین گے۔ بعد ازاں الیکشن کمیشن نے دلائل سنن توں بعد فیصلہ محفوظ کر لتا۔ سنی اتحاد کونسل دی مخصوص نشستاں دا فیصلہ اج وی نہ ہو سکا۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ دی سربراہی چ سنی اتحاد کونسل دی مخصوص نشستاں دے معاملے دی سماعت ہوئی، جس سلسلے چ MQM دے سربراہ خالد مقبول صدیقی دی جانب توں فروغ نسیم، PP دی طرف توں فاروق نائیک، سنی اتحاد کونسل دی جانب توں علی ظفر تے ن لیگ دے اعظم نذیر تارڑ نے دلائل دتے، جدکہ PTI دے سینئر رہنما بیرسٹر گوہر وی پیش ہوئے۔ علی ظفر نے دلائل اچ کہیا اے کہ سانوں ایتھے اپنی مخصوص نشست لئی آئے آں۔ اگر سیاسی جماعتاں نشستاں لینا چاہندیاں نیں تے اوہ کھل کے کہہ دین کہ سانوں نشست چاہیدی اے۔ MQM، PP تے ن لیگ دی بطور جماعت آ کے کلیم کرن۔ میرا اعتراض اے کہ کوئی ایویں ہی آ جائے تے کہوے کہ ایہہ نشست میری اے، ایہنوں نشست نہیں مل سکدی۔ اس دوران بیرسٹر گوہر نے کہیا اے کہ ایہہ لاہور توں اک نشست نہیں جیتے تے ساڈی نشست منگ رہے نیں، جیہدے تے اعظم نذیر نے جواب دتا اے کہ تسی ایہہ گلاں باہر کیمرا دے لئی رکھو۔ چیف الیکشن کمشنر نے کہیا اے کہ علی ظفر، تہاڈی درخواست وی کل لئی لا رہے آں، ساری درخواستاں یکجا کردے آں۔ بعد ازاں الیکشن کمیشن نے کل تک کیس دی سماعت ملتوی کر دتی۔ بینک آف امریکہ نے پاکستان دے ڈالر بانڈ دا درجہ ہیوی ویٹ کر دتا۔ بینک آف امریکہ دی مطابق پاکستان دے ڈالر بانڈ دا بھاؤ مارکیٹ دے بھاؤ توں زیادہ اے، چنانچہ بینک نے پاکستان دے ڈالر بانڈ دی درجہ مارکیٹ ویٹ توں ودھا کے ہیوی ویٹ کر دتا۔ دوسری جانب عالمی مالیاتی خبر رساں ادارے بلومبرگ دی رپورٹ دے مطابق پاکستان اچ الیکشن نے سیاسی بے یقینی گھٹ کیتی اے، جس توں بعد پاکستان دے ڈالر بانڈ اچ عالمی سرمایہ کاراں دی دلچسپی اچ اضافہ ریکارڈ کیتا گیا اے تے سیاسی بے یقینی ختم ہون تے پاکستان ڈالر بانڈ اچھا قرار دتا جان لگا۔ بلومبرگ دی رپورٹ اچ دسیا گیا اے کہ پاکستان دی ریٹنگ بہتر ہو سکدی اے۔ پالیسی خدشات گزشتہ برس جیسے نیں، تاہم IMF معاہدے توں اوہ وی ختم ہون گے۔ رپورٹ دے مطابق سال 2026 لئی پاکستان دے بانڈ دا بھاؤ ایس وقت 77 ڈالر اے۔ سال 2026 لئی پاکستان دے بانڈ دی خریداری 83 ڈالر دے ہدف دے نال کر رہے آں، جدکہ اپریل 2024 چ میچور ہون والے 1 ارب ڈالر دی ادائیگی اعتماد مزید ودھائے گی۔ نیپرا نے عوام تے بجلی گرا دتی، اک ماہ لئی 7 روپے 5 پیسے فی یونٹ مہنگی کر دتی۔ نیپرا نے بجلی دی قیمتاں اچ اضافے دا نوٹیفکیشن جاری کر دتا، جس توں بعد بجلی جنوری دی فیول پرائس ایڈجسٹمنٹ دی مد اچ مہنگی کیتی گئی۔ نیپرا نوٹیفکیشن اچ کہیا گیا اے کہ اضافہ مارچ دے بلاں اچ وصول کیتا جائے گا۔ صارفین تے GST سمیت 66 ارب روپے دا اضافی بوجھ پئے گا، جدکہ بجلی دی قیمت اچ اضافے دا اطلاق کے الیکٹرک صارفین تے نہیں ہوئے گا۔